السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری، عزیزانِ من۔ میرے نال اج میاں امین وٹو صاحب، انہاں کول میں موجود ہاں جی۔ تے انہاں نے مجھاں بڑیاں پیاریاں رکھیاں ہوئیاں نیں، گاواں وی انہاں کول ہن۔ آؤ اج انہاں نال ملنے آں تے گل کرنے آں تے نالے انہاں دیاں مجھاں ویکھنے آں۔ دُدھ ماشاءاللہ بڑا دیندیاں نیں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال ہے جی بھائی؟ ٹھیک جی۔ خیر خیریت؟ خیر خیریت۔ ماشاءاللہ، مجھاں کنیاں رکھیاں ہوئیاں نیں؟ مجھاں ہے جی ست اٹھ۔ ست اٹھ۔ جی۔ گاواں؟ گاواں، تن گاواں نیں۔ اچھا۔ آؤ فیر سانوں وکھاؤ تسی۔ دیکھو۔ ایہہ گاواں نیں؟ ہاں، گاواں نیں۔ ایہہ سوئی ہوئی ہے گاں؟ ہاں جی۔ کتنے دی؟ بچھی۔ کدوں دی سوئی؟ ایہنوں ہو گئے 2 مہینے۔ ایہہ؟ ایہہ 5 مہینے دی ہے۔ 5 مہینے دی سوئی ہوئی؟ ہاں، 5 مہینے۔ 5 مہینے دی گبھن ہے۔ کنا کو دُدھ دیندی؟ دُدھ ہوندا اس کو 8-9 لیٹر اک ٹائم the. ماشاءاللہ، چنگا گاں ہے تھن۔ ایہدے تھلے کی؟ ایہدے تھلے کٹی۔ ایہہ کنا دُدھ دیندی؟ ایندا کوئی ٹائم the ہو جاندا 9 کلو۔ 9 کلو۔ ہاں۔ جو اوہ ویکھو۔ جا۔ لگ گیا۔ ایہہ کتا ہے بیمار۔ ایہہ مجھ کس واسطے؟ اس مجھ ساریاں لیاریاں۔ ایہدے ہیٹھ وی کٹی ہے۔ بندی ہیٹھ وی کٹی ہے۔ ایہہ شیو کری اینوں۔ ایہہ ڈیڑھی ہیٹھ کٹا ہے۔ ڈیڑھی کنا دُدھ دیندی؟ ڈیڑھی وی کوئی ویندا وی نہ۔ اک ٹائم۔ پٹھے پُٹھے دے نال ونڈا ونڈا کھا؟ نہیں جی، ونڈا ونڈا وی پا دتا۔ ونڈا کیہڑی کمپنی دا؟ ونڈا ماسٹر آ۔ ایہہ کھل تے ونڈا کتھوں لیاندے؟ شہروں ہے، نالے۔ ایہہ کھلاں دا چرنا ہے؟ ہاں جی۔ کھل وکھاؤ جی ایتھے۔ ہاں، اک اوہ پراں وچھی؟ ہاں، ڈبی۔ ہاں، اک وچھی ہے تے اک وچھا۔ اوہ گوری گاں دی؟ ہاں، اوہ گوری دی ہے، وچھی گوری دی ہے۔ ایہہ سارا جیہڑا دُدھ مجھاں دا تے گاواں دا، کنا کو دُدھ ہو جاندا؟ ایہہ ہوندا جی من کو دُدھ دا ہو جاندا۔ اچھا، من کو۔ اک ٹائم the, صبح دا۔ صبح شام 2 من۔ ہاں۔ دُدھ فیر ایتھوں آ کے جاندا؟ ہاں جی، ایتھوں آ کے جاندا۔ صحیح ریٹ روٹ دیندا پیا کہ گڑبڑ کردا ہے؟ دُدھ دی گڑبڑ کردے پئے نیں ہن۔ ٹائم جو سردی دا ہے۔ سردی the time ہے، گرمیاں چ مڑ زیادہ مانگ ہو جاندی نا۔ مجھاں ماشاءاللہ پیاریاں نیں، نسلی ہاں، مجھاں۔ کٹا ہے ڈیہاڑی دا۔ ہاں۔ کٹے لے لیاؤ جی، ایہہ طوفان کٹا ہے ہن۔ کٹا میں ہے ہی۔ ایہدے لیا، ایہدے لیا۔ ایہہ نیلی دے سدے دا ہے۔ نیلی دا۔ ایہہ بیر کھایا؟ نہیں، ایہہ سدا ایتھے پتر آ۔ انہاں لیاندا ہے۔ تے اونج بی بو دے وی کھاندے نے نا تسی؟ آہ، کٹی بی the ہے۔ تے اوہ وچھی وی بی the ہے؟ ہاں، وچھی وی بی the. تے ایہہ بی کتھوں رکھواندے جی؟ بی ڈاکٹر سرفراز۔ ڈاکٹر سرفراز حسین بھٹی۔ بھٹی۔ چنگے بی رکھے نیں۔ ویکھو نا، اوہ وچھی والے کری کے۔ ٹھیک ہے۔ ایہہ کتی وی رکھی ہوئی؟ ہاں جی، کتی وی رکھی ہوئی۔ اٹھ بہو تاں۔ اٹھی بہو۔ ہاں جی، بڑی نسلی بولن کتی رکھی میاں امین وٹو نے۔ کتا اٹھی بہو۔ کتا پھریا ہویا سو؟ کتا کراس کرایا، کتی نہیں رہی۔ نہیں رہی؟ نہیں۔ اوہ جیہڑی بھونکدی پئی ہے، اوہ ایندی دھی ہے؟ نہیں۔ نہیں، اوہدی دھی نہیں ہے۔ اچھا۔ اوہ کتے دی دھی ہے۔ ایندے پتر دی۔ چلو بھئی، قابو کر کے۔ کتی وی امین نے چنگی رکھی۔ بکریاں نیں، بکریاں۔ ایہہ بکری، ایہہ لیا وی بکریاں۔ ایہہ بکریاں دی بیتل نسل ہوندی ہے۔ ایہہ کراس ہی آئن ساہیوال۔ ساہیوال کراس ہن۔ انہاں دے بچے بُچے؟ بچے سوون آ رہے ہیں۔ پر انہاں دے بچے مر گیا۔ امین۔ ہاں جی۔ ایہہ جھوٹا دوندا ہے؟ نہیں جی، کھیرا ہے۔ کھیرا ہے۔ کھیرا ہے۔ کنی عمر ہو گئی ایندی؟ ایندی جی ہو گئی ہے 1 سال تے 8-9 مہینے ہوئی کھڑی ہے۔ 1 سال 8-9 مہینے؟ ہاں جی۔ لسان بن گیا پھر۔ ایہنے کی کر؟ ایہہ جی مجھی دے نال ہی کھل ونڈا کھاندا ہے۔ کھل ونڈا نال ہی کھاندا۔ ہاں جی۔ ٹھیک۔ مجھی کی کردا ہے؟ ہاں، مجھی جی کردا ہن۔ ایہہ وی بید ہے کہ سان؟ نہیں جی، ایہہ سان دا ہے۔ ہاں۔ ایہہ کیہڑی ماں دا؟ ایہہ آ وڈی ماں دا۔ اوہ وڈی ماں دا۔ اوہ پرلی ماں جیہڑی۔